یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ اللہ نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، زندہ باد، تاجدار ختم نبوت، زندہ باد، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ مانی اے رب دے رسول اسی تیرے دربار چ حاضر ہاں۔ تے بندہ ایتھے نعرہ لاوے نا میرا نبی پسند کر لوے تے واقعی مصطفیٰ اپنے دربار چ حاضری لوا دیندے۔ جدوں یہ نعرہ لگے تے دل کھول کے محبت دے نال آکھیا کرو لبیک لبیک یا رسول اللہ، لبیک۔ عزیزان گرامی، سرکار فرماندے نے تیسرے آسمان تے، سرکار فرماندے تیسرے آسمان تے میری نگاہ پئی، تیسرے دروازے امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی مصطفیٰ جان رحمت نے فرمایا تیسرا آسمان دا دروازہ ہے۔ دو طرح دی روایت مل دیئے، یا آسمان دا دروازہ ہے یا فرمایا جنت دا دروازہ ہے، یعنی دوواں روایتاں نوں میں بیان کر دینا وا۔ نبی کریم امام الانبیاء نے فرمایا اس آسمان دے دروازے تے ایک فرشتہ بیٹھا ندا پیا کردا ہے، منادی پیا کردا ہے، اعلان پیا کردا ہے، مبارک انہاں لوکاں نوں یا رسول اللہ کنہ دے متعلق کریم آقا امام الانبیاء نے فرمایا جڑے لوگ اس رات اللہ دے خوف دی وجہ نال آنسو بہا دینے، رب دی خوف دی وجہ نال آنسو بہا کے اپنے گناہاں تو شرمندہ ہو کے اللہ کولوں سچی توبہ کر لیندے نے، اپنے گناہاں نوں ویکھ کے رب دا خوف آ جاندا ہے، اپنا مرنا یاد آ جاندا ہے، موت دا جناب والا سامنا نظر آ جاندا ہے، تے پھر کی کہندے نے؟ اے کہندے نے جے ویکھاں میں عملاں ولے، جے ویکھاں عملاں ولے تے کچھ نہیں میرے پلے، جے ویکھاں مولا تیری رحمت ولے اتے بلے بلے بلے۔ انہاں نوں مبارک ہوئے جڑے اس رات اللہ دے خوف تو ڈر دے نے، کی کر دے نے اللہ دے۔ تو یاد رکھو جنوں رب دا خوف آ جاوے، قرآن نے کیوں دا تعارف پیش کیتا ہے، قرآن نے کی تعارف پیش کیتا ہے۔ قرآن کہنا ہے وَلِمَنْ خَافَ مُقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، فرمایا جنوں میرا خوف آ جاوے نا میں انہوں ایک نہیں دو جنتاں عطا فرمانا۔ کنیاں جنتاں؟ جنتاں 8 نے، تو فرمایا دو جنتاں ہو، دو جنتاں دا حقدار بندا ہے جڑا میرے خوف تو ڈر جاوے۔ اللہ اکبر۔ سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا تیسرا، فرمایا خوف، اللہ دے خوف تو ڈرن والا۔ فرمایا جدو میری نگاہ پئی تے میں چوتھے دروازے تے ویکھیا ایک اور فرشتہ اعلان پیا کرے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کی اعلان پیا کردا سی؟ جناب نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا وہ کہہ رہا خوشخبری نبی دے ہونا غلامانو، او نبی کریم امام الانبیاء دے غلامانو خوشخبری ہے جڑے اس رات وچ دعا کر دے نے، اللہ دے حضور گڑ گڑا کے دعا منگ دے نے، کہندے نے مولا اپنے نبی دا صدقہ ساڈیاں خطاواں نو معاف فرما دے، اسی گناہاں وچ لبڑے ہاں، ساڈے گناہاں ول نہ ویکھی مولا، تیرے نبی دے غلام، تیرے
نبی دے کلمہ پڑھن والے ہاں مدینے دے تاجدار دی لج رکھ دے ہاں سانو نکمیاں نو معاف کر دیں رے رحمت دامی برسا مولا رے رحمت دامی برسا مولا کھیتی ہرس امید والی ہری کر دے نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی یار دا سمجھ کے بری کر دے اللہ یا رسول یا رسول زندہ باد زندہ باد زندہ باد نیکی نہیں کیتی بے شک پڑھو نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم نیکی نہیں کیتی تسی نیک بیٹھے ہو میرے آستے پڑھ چڑھو نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم نیکی نہیں کیتی نیکی نہیں کیتی بے شک ہاں مجرم امتی یار دا سمجھ کے بری کر دے جڑے لوگ دعاواں منگدے نے اپنے گناہاں دی معافی منگدے نے اللہ دے حضور فرشتہ کہندا ہے مبارک انہاں نوں خوشخبری انہاں واسطے امام الانبیاء کریم آقا نے فرمایا پھر میری نگاہ نے تکیا کریم آقا امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی مصطفیٰ جان رحمت فرما دے نے پنجواں دروازہ ویکھیا بولو کنا دروازہ پنجویں دروازے تے نگاہ نبوت گئی ہے جڑے ویلے تیرے تے میرے نبی امام الانبیاء ختم نبوت دے تاجدار نبی مختار دی نگاہ نبوت پنجویں دروازے تے پہنچی سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا میں ویکھیا ایک فرشتہ اعلان کر رہے آوے فرشتہ منادی پیا کردا ہے اعلان پیا کردا ہے یا سیدی یا رسول اللہ کی کہہ رہے آوے کریم آقا امام الانبیاء نے فرمایا او اعلان پیا کردا ہے جڑا شبان المعظم دی 15ویں رات شب برات دی رات نیک کم پیا کردا ہے نیک کم کرن والا یعنی قرآن پڑھن والا نبی پاک تے درود و سلام پڑھن والا قرآن پڑھن والا درود و سلام پڑھن والا انج کہہ لو اللہ کرے یہی سما بن جاوے جانا تے ہے وے دنیا تو صدا ایتھے بیٹھ نہیں رہنا صدا ایتھے رہ نہیں جانا ہر کسے نے تھوں جانا ہے کفن دا ٹکڑا ہے نصیب ہوئے یا نہ ہوئے بڑے مقدر والا ہو بندہ جنوں چک کے لے جا کے جنازہ پڑھ کے دفن کر کے آ جان کفن پہنایا جاندہ ہے غسل دیتا جاندہ ہے عزت وقار دے نال چار پائی تے لٹا کے جنازہ اٹھایا جاندہ ہے مسلمانوں پھر جنازہ پڑھ کے عزت دے نال دفن کیتا جاندہ ہے تے جڑا اس تو پہلا ویلا ہے جدو اکھاں میٹن دا ویلا ہوندا ہے اکھاں میٹن دا ویلا ہوندا ہے او ویلا یارو اس بندے نو نصیب ہوندا ہے اس طرح دا ویلا نصیب ہوندا ہے جڑا نیک کماں وچ لگا رہے نیک
نیک کم کردا رہے تے خاص کر کے انہاں راتاں وچ اللہ دے حضور نیکی دی کوشش کرے تے اے دعا منگدیاں کرے میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے میں سو جاؤں یا اللہ جانا ہے اس دنیا تے صدا بہ نہیں رہنا اللہ تینوں تیرے نبی دی عظمت دا واسطہ اے نکما گناہگار تیرے نبی دیاں شانہ بیان کردا ہے اللہ اے شان رسول پڑھن دا صدقہ منگنا سلائے مولا حسنین دے نانے دا صدقہ کرم کر دیویں جدوں آخری ویلا آوے اج دی رات تیرے نبی دا اعلان ہے جو منگو رب دیندا ہے مولا تیرے کولوں منگنا وا جدوں جاواں اسلام جدوں جاواں ایمان دی سلامتی عطا کر دیویں زبان گونگی نہ ہوے زبان تے پڑھدا جاواں میں سو جاؤں یا کہتے کہتے سارے ہی پردے جان میں سو جاؤں میں سو جاؤں میں یا رسول اللہ میں سو جاؤں یا کہتے کھلے آنکھ سلے ادھروں اکھ میٹن دا ویلا آوے ملک الموت سامنے آ ادھروں آکھاں میں سو جاؤں یا مصطفیٰ یا مصطفیٰ یا مصطفیٰ کہتے کہتے جدو کفن پہنایا جائے جنازہ پڑھ کے لحد جو اتاریا جاوے ادھر اکھاں میٹاں تے یا مصطفیٰ کہندیاں ادھر ودوہا دا چہرہ سامنے ہوئے تے صلی اللہ کہندے اللہ زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک اللہ عزیزان گرامی مبارک انہاں نوں جڑے اس رات نیک کم کر دینے نیک کم کی ہے قرآن پڑھنا بھی نیک کم ہے قرآن دی تلاوت بلکہ سورہ یاسین شریف اس رات 3 بار پڑھو بہت فائدہ ہے زندگی دی دعا منگو اللہ عمر چ برکت عطا فرماندا ہے اللہ کریم صحت عطا فرماندا ہے 3 بار سورہ یاسین شریف دی تلاوت تو یاد رکھو عزیزان گرامی میں عرض کر رہے ہیں نبی پاک امام الانبیاء نے فرمایا جس ویلے ویکھیا 6ویں آسمان دے اُتے 6واں جناب دروازہ تکیا تے اوتھے بھی فرشتہ بیٹھا ہے فرشتہ ندا پیا کردا ہے منادی پیا کردا ہے رات اج دیے ندا پیا کردا ہے یا سیدی یا رسول اللہ اے کی آندا ہے کریم آقا امام الانبیاء نے فرمایا اے انہاں لوکاں واسطے خوشخبریاں پیا سناندا ہے مبارکاں تے بشارتاں پیا دیندا ہے جڑے لوگ اج ہاتھ اٹھا کے جھولیاں چک کے رب دی بارگاہ چاندے نے یا اللہ تیرے در تے اے سوال لے کے آئے ہیں مولا پورا فرما دے اے سوال لے کے بیٹھے ہیں اللہ پورا کر دے کوئی کہندا ہے مولا میری چاہت ہے مینوں زندگی چ حج کروا دے عمرہ کروا دے اللہ اولاد عطا کر دے رب العالمین عزت عطا فرما دے دولت شہرت عطا فرما دے جڑے رب دے حضور سوال کر دے نے انہاں واسطے فرشتہ آسمانہ تے جنت دے آسمانہ دیاں بلندیاں تے جنت دے دروازے چ بہ کے خوشخبریاں پیا سناندا ہے پاک نبی امام الانبیاء علیہ السلام فرماتے نے پھر میری نگاہ پئی تے 7واں دروازہ
میں کی ویکھیا اتھے بھی ایک فرشتہ بیٹھا اعلان پیا کرے یا رسول اللہ کی پیا کہندا ہے؟ فرمایا او بھی خوشخبریاں دے رہا ہے، مبارکاں دے رہا ہے، بشارتاں سنا رہا ہے۔ سونے کنہ دے بارے؟ فرمایا جڑے شبان دی 15ویں رات اللہ دی بارگاہ سجدے کر کے رب کولوں مغفرت مانگ دے نے، اللہ کولوں مغفرت مانگ دے نے اونا دے۔ اللہ اکبر۔ عزیزان گرامی ویکھ کنی امت رب تے رب دے رسول نو پیاری ہے۔ نبی پاک دی امت دے نال رب بھی پیار کرے، رب دا رسول بھی پیار کرے۔ قرآن پڑھ کے ویکھو ایک ایسی امت دا بھی ذکر ملتا ہے جنہ دی توبہ انج ہوئی، اللہ نے فرمایا تلوار تیر نیزے بالے بڑشیاں چک لو تے ایک دوجے دے سامنے کھڑے ہو جو، ایک دوجے نو کٹ وڈ دیو، مر جاؤ، پھر میں تہاڈی توبہ قبول کراں گا۔ ویکھے مصطفیٰ دا صدقہ ہے نا، نہ کسے نو مارنا پوے نہ مرنا پوے، بس گناہ کیتے نے رب دے مصطفیٰ دا صدقہ وسیلہ بنا کے دعا منگو، اللہ معاف فرما دے۔ ایک کرم میں رب کائنات دا تے مدینے والے نبی مصطفیٰ دا صدقہ ہے۔ اللہ اکبر۔ عزیزان گرامی ایک دن حضرت عیسیٰ علیہ السلام آپ باہر نکلے سیر دی غرض دے نال، جناب اللہ دے پیارے نبی حضرت عیسیٰ علیہ السلام باہر نکلے، پہاڑی وادی شروع ہوئی تے آپ دی نگاہ پئی ایک پہاڑ دے اوتے ایک پتھر ہے تے بڑا ہی حسن و جمال تے او دے چو چمک کرنا پیاں نکلن نور دیاں، اس پتھر وچوں نور دیاں کرنا باہر آن پیاں، سورج دی روشنائی تو زیادہ او دے وچوں نور پھٹ پھٹ کے باہر پہ آوے۔ جناب عیسیٰ علیہ السلام نے جدو تکیا نا تے ویکھ کے بڑے حیران ہوئے کہ اے پتھر ہور بھی ہیں نے لیکن اس پتھر وچوں نور پھٹ پھٹ کے باہر آندا پیا ہے۔ بڑا تعجب ہویا آپ نو، بڑی حیرانگی ہوئی تے آپ ویکھن لگ پے اس پتھر نو، بولو اس پتھر نو ویکھن لگ پے۔ جناب عیسیٰ علیہ السلام اس پتھر نو تکن لگ پے، ویکھدے پے نے، جڑے لے پتھر نو تکدے پے نے نا تے خیال کردے پے نے ربا ایڈا سونا تے کوئی پتھر تو بنایا ہی نہیں، ایڈا سونا پتھر، ایڈا سونا پتھر، ایڈا ہی سونا پتھر، پتھر وچوں نور باہر آندا پیا، نور پھٹ پھٹ کے نور دیاں کرنا باہر آ رہی نے۔ یا اللہ اور بھی پتھر ہیں نے، پہاڑ نے، کوئی اے دے نال دا پتھر نہیں، مولا ایڈا حسین و جمیل پتھر ہے۔ نزہت المجالس علامہ صفوری رحمت اللہ علیہ نقل کر دینے واقعہ فرما دینے کہ جس ویلے جناب عیسیٰ علیہ السلام نے تکیا نا، دل وچ خیال آ رہا ہے کہ ایڈا اے دے نال دا پتھر کتے دنیا تے نہیں ویکھیا، ایڈا حسن و جمال والا پتھر میں نہیں تکیا جدے وچوں پتھر ہوئے تے نور دیاں کرنا باہر آن، نور پھٹ پھٹ کے باہر آوے۔ قدرت دی آواز آن دی، یہ حتف غیبی جو آواز آئی، پیارے عیسیٰ روح اللہ اجے تے تساں ویکھے ہی کچھ نہیں، حیران ایویں ہوئی جاندے ہو۔ یا اللہ ایڈا عظیم تیری قدرت دا کرشمہ ویکھیا ہے کہ پتھراں وچوں بھی مولا تو نور چاہویں تے کرنا نور دیاں پھٹ کے باہر آن، اس تو بڑھ کے اور کی ہو سکتا ہے؟ فرمایا عیسیٰ علیہ السلام ویکھنا چاہتے ہو اس تو بڑھ کے بھی نظارہ؟ عرض کیتی یا رب العالمین ہاں میں ویکھنا چاہنا وا، خالق کائنات اللہ وحدہ لا شریک، اللہ وحدہ لا شریک دا حکم ہویا، پتھر دو ٹکڑے ہو گیا، بند پتھر جڑے ویلے دو حصے ہویا، دو ٹکڑے ہویا تے جناب عیسیٰ علیہ السلام ویکھیا، ویکھ کے اور زیادہ حیران ہو گئے، تعجب آیا، اور زیادہ حیرانگی بڑھ گئی۔ جناب عیسیٰ علیہ السلام نے کی تکیا ویکھیا اس پتھر وچوں ایک ضعیف العمر بابا بار پہ آوندا ہے تے کی ویکھیا او دے ہاتھ دے اندر انگوراں دا گچھا ہے، اس بابے دے ہاتھ وچ انگوراں دا گچھا پتھر چو باہر آوے پیا۔ عیسیٰ علیہ السلام ویکھ کے یا اللہ اے کیے، پتھر وچ کیڑے نو بھی رزق دینا ہے پر اس پتھر وچ بابا کی پیا کردا ہے؟ بند پتھر ہے تے بابا وچ، بند پتھر تے بابا وچ تے ہاتھ چ انگوراں دا گچھا، تازہ انگوراں دا گچھا، نظر ماری تے انج بیل جندے نال انگور لگے ہوئے نے، پتھر دے وچ بیل انگوراں دی، انگور لگے ہوئے۔
جناب عیسیٰ علیہ السلام اینا حیران ہوئے یا رب العالمین اے تیری قدرت دا کرشمہ صدقے جاواں رب العالمین تیری قدرت تو. جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا بابا دس ایتھے کی کرنا ہے؟ عرض کی تھی یا نبی اللہ میں اللہ دی عبادت کرنا ہوں. کی کرنا وا؟ بولو ثواب دی نیت نال اللہ دی عبادت کرنا وا. جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا کدن دا آکھیا جی کدن دی گل چھڈو مینوں تے 400 سال ہو گئے. اے سنیا تے ہور حیرانگی بڑھ گئی. بند پتھر وچ بابا کنے سو سال 400 سال تے کردہ کیے اللہ دی بولو اللہ دی عبادت کر رہے ہیں. جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا بابا کنا عرصہ ہو گیا 400 سال بیت گئے نے میں اپنے رب دے حضور اس مقام تے سجدے کرنا وا اللہ دے حضور نمازاں ادا کرنا وا رب العالمین دی بارگاہ دے وچ عبادت و ریاضت وچ ویلا گزارنا وا. جناب عیسیٰ علیہ السلام بڑے حیران ہوئے ویکھیا انگوراں دا گچھا فرمایا بابا اللہ دی عبادت تے کرنا میں ہاتھ وچ انگوراں دا گچھا ہے. عرض کیتی یا نبی اللہ عرشاں والے رب دا کام ہے مینوں جدوں بھوک لگدی ہے ارادہ کرنا وا رب العالمین انتظام فرما دیندا ہے. انگوراں دا گچھا لب جاندا ہے انگور کھانا وا. جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا ہونا بلے اوے بابا کیا بات ہے تیری ہلاؤن ڈے نے اندروں منڈے جا کے او منڈے اندروں ہلان ڈے نے یار کی کر رہے ہو. حضرت عیسیٰ علیہ السلام نے آکھیا کیا بات ہے بابا تیری کیا بات ہے 400 سال پتھر دے وچ رہ کے عبادت کی دیا تے عرض کردے نے رب العالمین دی بارگاہ دے اندر جناب عیسیٰ علیہ السلام یا بار الہ جس قدر اس بابے نو اللہ تو عظمتاں عطا کیتیاں نے تو شاناں عطا کیتیاں نے یا اللہ اے دے نال دا کسے نو مقام تو نہیں دیتا ہونا جڑا 400 سال پتھر وچ رہ کے تیری عبادت کرے تو پتھر دے وچ انہوں رزق عطا کرے انہوں پتھر دے وچ رزق دے میں کیونکہ رزق اللہ نے ذمہ لے آئے بندے دا رزق اللہ نے اپنے ذمہ لے آیا ہے. سنو مسلمان بھائیو جڑے ویلے عیسیٰ علیہ السلام تعجب کیتا حیرانگی ہوئی ہے جناب عیسیٰ علیہ السلام عرض کر دینے یا رب العالمین اے دے نال دا بندہ اے دے مقام دا اے دی شان دا بندہ دنیا تے کوئی نہیں ہونا. رب کائنات نے فرمایا نا عیسیٰ اے گل نہ کر کے اے دے نال دا کوئی نہیں ہونا یاد رکھ لے یا اللہ جویں دا اینو تو ثواب دیتا جڑا چھپ کے لک کے پتھر وچ رہ کے تینوں 400 سال ہو گئے تیری عبادت پیا کردا وے اے دے نال دی عبادت دا ثواب تے تو کسے نوں نہیں دینا نا. خالق کائنات نے فرمایا اے پیارے عیسیٰ علیہ السلام سن لو شبان المعظم دی 15ویں رات آوے گی اپنے محبوب ختم نبوت دے تاجدار نو اے رات عطا کراں گا آپ دی امت واسطے رات دیواں گا جڑا نبی پاک دا امتی شبان دی 15ویں رات 2 رکعت نفل پڑھ لوے گا او دی نفلاں دا ثواب دی عبادت تو اعلی ہوے گا او دے نفلاں دا ثواب دی عبادت تو اعلی ہوے گا. بولو اے دی عبادت تو لبیک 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 یا رسول اللہ لبیک حضرات گرامی 400 سال دی عبادت ایک پاسے پتھر وچ بند رہ کے ذرا اندازہ کرو 400 سال دی عبادت ایک پاسے 400 سال دی عبادت ایک پاسے تے 2 نفل اج دی رات 2 نفل اج دی رات ایک پاسے کیے جاؤ میں خارو کام اپنا اپنا نصیب اپنا اپنا مقام اپنا اپنا جدے مقدر جو کچھ ہے نا وہ جڑا کوئی لین آیا وہی لبدا ہے
ہاں سنیارے دی دکان تے جا کے بندہ آ کے پائیا سواہ دے دے وہ نہیں لبے گی، سونا ہی لبے گا۔ تے ہو سکتا ہے کسی دی موت اس طرح ہی لکھی جاوے کہ شرارت کردے ہی لکھیا جا رہا ہوگی موت دا نام۔ آہو جے اگر مسجد بھی انسان بن کے نہیں بہنا تو پھر ضائع نصیب۔ آج دی رات حضرت اما سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا آپ فرما دیاں نے کہ پاک نبی امام الانبیاء علیہ السلام میرے حجرہ طیبہ چ آرام فرما دے نے۔ کیڑا حجرہ پاک؟ جتھے رسول اللہ دا روضہ مقدس ہے، روضہ رسول ہے جس مقام تے، روضہ مصطفیٰ ہے جس مقام تے، تے اللہ پاک اج دی رات دا صدقہ کرم کر دے وے تے بلا لوے رب العالمین روضہ رسول تے سب نو دعا کرنے آ تیرے روضے تے آواں میں مدینے مینوں سد سونیا تیرے روضے مدینے وچ رہن والیا تیرے روضے تیرے روضے تے آواں میں مدینے وچ رہن والیا تینوں دکھڑے سناواں میں مدینے وچ رہن والیا تینوں دکھڑے تے ساڈا تے عقیدہ ہے میرا عقیدہ ہے وچ قبر دے آ جانا ایک جھلک دکھا جانا وچ قبر دے آ جانا ایک جھلک دکھا جانا رواں تک دا رواں گا میں رواں تک دا میں مدینے وچ رہن والیا رواں تک دا رواں گا میں مدینے وچ قبر دے آ جانا ایک جھلک دکھا جانا یا رسول اللہ حسنین کریمین دا صدقہ وچ قبر دے آ جانا ایک جھلک دکھا جانا رواں تک دا رواں گا میں مدینے وچ رہن والیا تیرے روضے تے اما جی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا ام المومنین کل مومنہ دی ماں نبی دی بیوی او ماں جے جڑی زبان نال بھی ثابت ہے اللہ دے قرآن نال بھی ثابت ہے تو جڑا حلالی پتر ہوئے او ماں دی شان سن کے خوش ہوندہ ہے ہوئے حلالی اے او ماں جڑی زبان نال بھی ثابت ہے اللہ دے قرآن نال بھی ثابت ہے جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا رات اج دی آپ فرما دیاں نے امام الانبیاء علیہ السلام میرے حجرہ پاک وچ آرام پہ کر دے نے او حجرہ جتھے 70,000 سویرے آندا ہے تے 70,000 شامی آندا ہے
میرے مصطفیٰ دی بارگاہ درود و سلام دا ہدیہ پیش کر دے جڑے ایک واری آ جاوے فرشتہ قیامت تک دوبارہ او دی واری نہیں آؤں. اما جی عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرما دیاں نے سونے محبوب میرے حجرے چ آرام پہ کرن تے میں اٹھی تے ویکھیا تے سرکار نو اپنے جتھے سرکار آرام کر رہے سن بستر مبارک خالی. میرے ذہن چ خیال آیا کہ شاید امام الانبیاء علیہ السلام دی طبع مبارک ہوئے کہ ام حفصہ دے حجرہ پاک ٹر گئے نے یا ام حبیبہ دے حجرہ پاک ٹر گئے نے یا ام المومنین ام جویریہ دے حجرہ پاک وچ ٹر گئے نے. اور امہات المومنین نے سرکار کسے امہات المومنین دے وچوں کسے ام المومنین دے حجرے ٹر گئے نے. آپ فرما دیاں نے میں اٹھی میں کہا میں بھی سرکار نو ویکھنی ہاں سرکار گئے کدھر نے. اما جی تانوں کیویں پتہ لگے گا سونا کدھر گیا؟ فرمایا چپ کر جو تانوں نہیں پتا میرے سر تاج من ختم نبوت دا تاجدار جڑے راواں تو لنگدا سی راواں دیاں خوشبوواں دسدیاں سن خوشبوواں دسدیاں سن مصطفیٰ جان رحمت نبی ادھر گئے نے ادھر گئے نے ادھر گئے نے. اما جی فرما دیاں نے میں کی ویکھیا کہ جدروں خوشبو آندی سی نا میں ادھر ادھر چل پئی تے میں ویکھیا جنت البقیع والے راہ تے نا خوشبو پہ آوے تے میں ادھر چلدی جا کے ویکھیا تے پاک نبی امام الانبیاء رات اج دی رات شب برات دی رات نصف شبان دی رات سرکار نے ہاتھ مبارک اٹھائے ہوئے نے جنت البقیع دے اندر نبی مصطفیٰ جان رحمت اپنی امت دی بخشش دیاں دعاواں کر رہے ہیں. صدقے جاواں مدینے دیا تاجدارا تیریاں لج پالیاں تو ہے کچھ زمانے چے ہو جیا کون مثال ہے میرے مصطفیٰ نبی جان رحمت صلی اللہ علیہ وسلم دی کہ نبی پاک نو امت دا اینا فکر لوکی ستے نے میرا نبی جاگ کے امت دے بخشش دیاں دعاواں پہ کرتا ہے. امت دی بخشش دیاں دعاواں ہو رہی ہیں یا خدا جاگ دا ہے یا مصطفیٰ جاگ دے. اللہ اکبر. اے بھی قرآن نے ایک ایک گل کیتی ہے نبی پاک امام الانبیاء دی. تو بابے وارث شاہ رحمت اللہ تعالی علیہ نے بھی ویکھو نا سارے کیوں نہیں آئے؟ کچھ لوگ آئے نے سارے نہیں آئے کہ ستے نے. کیوں ستے نے؟ اصل چے وے کہ جاگنا اے دے چ فرق ہے. کوئی مریض ہوئے او جاگدا ہے اپنی مرض دی بنا تے کوئی چور ہوئے او جاگدا ہے سن دی وجہ نال. بابے وارث شاہ رحمت اللہ علیہ نے ایدہ ترجمہ ایدہ خلاصہ بیان کیتا ہے. آپ فرماتے نے رہ رات دا جاگنا بڑا اوکھا راتی جاگ دا یار راتی ایک جاگ دا چور جے سن اتے ایک جاگ دا